بسم اللہ الرحمن الرحیم۔ تمام شعراء کرام اور شوقین حضرات نوں غضنفر عباس حقیر دا محبتاں بھریا سلام۔ بھائی جان، 2 منٹ سبق سناونا ہے، مہربانی کرنی ہے کہ سنن دا موڈ بناونا ہے۔ اور میں شکر گزار ہاں استاد صفدر حسین صفدر دا، جنہاں سانوں اس سبق سناون دا موقع دتا ہے کہ میرا مالک رازق عادل مولا، ہکو کردا عرض حقیر اے۔ ہک نظر کرم دی کر میتھے، نی منہ منگدا ڈھیر جاگیر اے۔ رہواں ہر ویلے در تیرے تے، انج بدل میری تقدیر اے۔ میری لوں لوں چوں آوے ناں تیرا، رہوے انج دا قائم ضمیر اے۔ بھائی صفدر، تہاڈی نذر کہ کیویں 14 سال رکوع وچ نبھ گئی، کرو قید دا کجھ اندازہ۔ زندان دا رنگ او سرخ گیا، کیتا جگر دا زہر ملاحظہ۔ جداں روح پرواز حقیر کیتا، ہویا اکھیں دا بند دروازہ۔ لاوارث سمجھ کے چایا ہا مزدوراں آن جنازہ۔ بھائی جان کہ ودھ مرلا کر ہک دھی دے ناویں۔ لفظی توجہ، ودھ مرلا کر ہک دھی دے ناویں، مڑ پتر کریندے جنگ ویکھیں۔ دیویں تھوڑا داد چا شودی نوں، اتھے دھی دے صبر دا رنگ ویکھیں۔ آوے بار حقیر ضعیفی دا، پتراں دا اوکھ اچ سنگ ویکھیں۔ پہلے آکھے تینوں کڈھ دیسی، کدی گردہ دھی توں منگ ویکھیں۔ واہ واہ، کیا بات ہے جناب، بہت اچھا شعر۔ مہربانی، مہربانی بھائی۔ کہ ودھ مرلا کر ہک دھی دے ناویں، مڑ پتر کریندے جنگ ویکھیں۔ دیویں تھوڑا داد چا شودی نوں، اتھے دھی دے صبر دا رنگ ویکھیں۔ آوے بار حقیر ضعیفی دا، پتراں دا اوکھ اچ سنگ ویکھیں۔ پہلے آکھے تینوں کڈھ دیسی، کدی گردہ دھی توں منگ ویکھیں۔ مہربانی بھائی۔ کیا بات ہے جی۔ ساڈے اج دے بہت ہی اعلیٰ نام، بہت بڑی ہستی، انہاں دی فرمائش، حاجی ارشاد حسین ٹیڈی صاحب، کہ ودھ مرلا کر ہک دھی دے ناویں، مڑ پتر کریندے جنگ ویکھیں۔ دیویں تھوڑا داد چا شودی نوں، اتھے دھی دے صبر دا رنگ ویکھیں۔ آوے بار حقیر ضعیفی دا، پتراں دا اوکھ اچ سنگ ویکھیں۔ پہلے آکھے تینوں کڈھ دیسی، کدی گردہ دھی توں منگ ویکھیں۔ جیہڑی پہلے سد تے جی کر چھوڑے۔ تمام شعراء حضرات، انہاں دی نذر کہ جیہڑی پہلے سد تے جی کر چھوڑے، مل پا تاں سہی اوہدی جی دا۔ ہر دکھ سکھ دی او ضامن ہے، رکھے خیال حقیر خوشی دا۔ اج پاک کلام پئی پڑھدی ہاں، لکھ واقعہ کوئی نیکی دا۔ تینوں کجھ نہیں ہوندا، لکھ پر نہ سر ننگا شودی دھی دا۔ استاد جی، ہک عید دے حوالے نال شعر۔ کوئی عرضی سر تے رکھ چھوڑے ہتھ نال، یتیم دا کے بنسی۔ بھائی گوہر، بھائی یاسین شجاعت، کوئی عرضی سر تے رکھ چھوڑے ہتھ نال، یتیم دا کے بنسی، جیندے سر تے پیو دی چھاں کوئی نہیں، اس بال یتیم دا کے بنسی۔ روسی جدن حقیر او قسمت نوں، مڑ حال یتیم دا کے بنسی۔ سکی ہنج نہ جیندی عید دے دینہہ، پورا سال یتیم دا کے۔ بس۔ تاڑیاں مارو، بہت اچھا خوبصورت پڑھ کیتیاں۔ ساڈے شاہ جیونے توں آئے ہوئے مہمان کسے تعارف دا محتاج نہیں۔ ساڈے استاد محترم ریاض حسین ابرار مرحوم دے بیٹے اسد ابرار، جتھے کتھے آواز سندا ہے، پنڈال وچ تشریف آیا ہے۔ خصوصاً شکر گزار ہاں جناب مظہر طیب صاحب ہوراں دا اور اسد طیب صاحب ہوراں دا، جیہڑے کہ سٹیج دی زینت بنن، پنڈال وچ تشریف رکھدن، بے حد مشکور ہاں۔ تشریف لائے نیں ساڈے اج دے مہمان خصوصی، جلدی نیں، بڑے قیمتی ٹائم کڈھ کے آئے۔ میں انہاں دا جتنا شکریہ ادا کراں، نہیں کر سکدا تے نہ احسان لاہ سکدے نیں اس شخص دے۔ میں اتنی گزارش کریساں، تیری آمد تے جھگیاں دی ہے کر چھوڑی سجاوٹ میں، زمانے دی وی مل لا لئی تیرے مگر عداوت میں۔ ارشاد حسین، توں ڈاڈھا ہیں، توں ڈاڈھا ہیں، کراں کیویں بغاوت میں۔ میری جھگیاں دے کول آ کے توں آ صفدر محل گھت لائے، توں سویرے اٹھ کے کردا رہیں تیرے مکھ دی تلاوت میں۔ اظہار خیال واسطے ساڈے اج دے مہمان خصوصی جناب خان ارشاد حسین ٹیڈی صاحب مائیک تے تشریف لائے سن۔ تاڑیاں نال استقبال کرو ساڈے اج دے مہمان خصوصی جناب حاجی ارشاد حسین ٹیڈی صاحب۔ السلام علیکم۔ تمام حاضرین، میری طرفوں میرا محبت بھریا سلام۔ دوستو، چونکہ میں اسے شعبے نال ریلیٹڈ ہاں، عرصہ 45 سال ہو گیا میں اس فیلڈ وچ، اسے شاعری نال ہی محبت، میرا ایہدے نال رزق ہی وابستہ۔ خصوص بالخصوص میں داد دیون توں نہ رہ سکساں۔ تھوڑے دانے نال نہ وی اپنے ذوق دی تکمیل کیتی ہے صفدر خان صاحب نے۔ اج لکھاں پتی بندے شوق وی رکھدن تے کسے دا سلام وی نہیں جھلدے۔ ویہدن بھئی کوئی رکھیسی تے میں ونج کے سناساں۔ نہ اتنے بندے کٹھے کرن دا کوئی ایہہ کسے بندے دے کول وایا ہوندا ہے تے نہ اتنے کوئی کٹھے کر سکدا ہے۔ ایہہ اوہدی محبت ہے، دوستاں نال پیار ہے۔ ماشاءاللہ ساڈے پنجاب دھرتی دے بہت نامور شخصیات اتھے شعراء برادری تشریف رکھدیاں۔ میں انہاں دا سب توں پہلے شکریہ ادا کرساں، جنہاں اج عید ملن دے کافی مشاعرے ہن، جنہاں دوستاں جانا ہائی، اج اپنے اس بھرا واسطے جیہڑے جیہڑے تشریف لائن، انہاں اعلیٰ ظرف ہوون دا ثبوت دتا ہے۔ اور میرے کول کچھ مہمان کافی ہن، پچھاں عید دا دن آئی تے میرا خیال ہے اساں کٹھیاں ونجنا ہے۔ میں اپنے چھوٹے بھائی میاں فراز کانجو صاحب نوں دعوت دینا، ٹورے دو دوہڑے پڑھ تے مڑ چلیں۔ استاد جی، ایک منٹ، استاد جی، ایک منٹ۔ میں چینج کرنا ہے۔